کیڑے در تے جاندے اے سارے سوالی یا رسول اللہ کہہ لو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم سرکار دا نام ہے تو درود پڑھیا پڑھو ہاں کیڑے در تے جاندے اے سارے سوالی اے آقا تیرا جے دوارا نہ ہوندا کیویں کوئی سنبھلدا بلا وچ غماں دے اے آقا تیرا جے سہارا نہ میرے مولا علی دی نماز قضا ہوئی اثر دا نماز دا وقت ڈھلدا جا رہا ہے سورج واپس آیا تو سورج نے سرکار دی بارگاہ کی آکھیا ادب نال ڈبیا اے سورج نبی نو سورب دی کہندا سیا کے اثر تے میں ڈب کے کدی وی نہ آندا اثر تے میں ڈب کے کدی وی نہ آندا اثر تے جے محبوب تیرا اشارہ نہ ہوندا میں ڈب کے کدی وی نہ آندا اثر تے تسی بھی کہہ لو میں ڈب کے کدی وی نہ آندا اثر تے جے محبوب تیرا اشارہ نہ ہوندا کیا مدد ہے کیا مصطفیٰ نے کو کم کر دیں توجہ کیا مصطفیٰ نے کہ اے میرے مولا رہا کر دے سارے اے کملے تے کو جے کیا رب نہ دیندا کدی میں رہائیاں کیا رب نہ دیندا کدی میں رہائیاں تو سب نالوں مینوں جے پیارا نہ ہوندا کیڑے در تے جاندے اے سارے سوالی کیا مصطفیٰ نے کہ اے میرے مولا رہا کر دے سارے ایک کملے کو دے اللہ نے کی فرمایا کیا رب نہ دیندا کدی میں رہائیاں تو سب نالوں مینوں جے پیارا نہ ہوندا ابھی نہیں جانتا تھا جو نعت کا مطلب پیش کر رہا ہوں سارے نعتہ پڑھ دیتے ہیں تو اسی بھی پڑھ دے اسی بھی پڑھ دے لیکن ایک ایسے ثنا خان کا ذکر کرنے لگا جدا کوئی ثانی نہیں خدا خود ثنا خان ہے اپنے نبی دا جے نہ منے حاکم دیا تینو دساں جے رب مصطفیٰ دا ثنا خان ہوندا جے رب مصطفیٰ دا ثنا خان نہ ہوندا کوئی ایک قرآن دا سپارہ نہ ہوندا یا رسول اللہ
خدا خود سناخا ہے اپنے نبی دا کہ نام نے حاکم دیا تینو دستا جے رب مصطفیٰ دا سناخا نہ ہوندا کوئی ایک قرآن دا سپارہ نہ ہوندا